دشمناں نوں پیار کرو۔ تسیں سنیا اے پئی آکھیا گیا سی پئی توں اپنے گوانڈھی نوں پیار کر تے اپنے دشمن نال ویر رکھ۔ پر میں تہانوں آکھنا ہاں پئی دشمناں نال پیار کرو تے جیہڑے تہانوں دکھ دین، اوہناں دی خیر منگو، تاں جو تسیں اپنے باپ دے جیہڑا آسمان وچ اے، پتر بن جاؤ۔ کیوں جو اوہ تے اپنے سورج نوں بریاں تے بھلیاں اتے چڑھاؤندا اے، نالے نیکاں تے بداں اتے مینہ وساؤندا اے۔ کیوں جو جے تسیں اوہناں نوں پیار کرو جیہڑے تہانوں پیار کردے نیں، تے کی انعام تہانوں ملنا اے؟ محصولیے وی ایہو نہیں کردے؟ تے جے تسیں اپنے بھراواں نوں ہی سلام کرو، تے تسیں کی ودھ کیتا اے؟ غیر قوم وی ایہو نہیں کردے؟ سو تسیں کامل ہووو، جیویں تہاڈا آسمانی باپ کامل اے۔